اكبر محمد وال محمد. اللهم صل على محمد وال محمد. مجلس دی قبولیت واسطے باواز بلند صلوات. اللهم صل على محمد وال محمد. تمام مرحومین دی بخشش و مغفرت واسطے باواز بلند صلوات. اللهم صل على محمد وال محمد. اپنی اپنی تھکاوٹ کو دور کرن واسطے سر چا کے اونچی صلوات. تمام مراکز علمیہ دی ترقی واسطے بالعموم، جس مرکز وچ بیٹھے ہو اس دی ترقی واسطے بالخصوص باواز بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد. اپنے اپنے مریضاں دی شفا یابی واسطے باواز بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد. وارث اعظم یوسف زہرا امام زمان علیہ السلام دی آمد و سلامتی واسطے اونچی صلوات. اللهم صل على محمد وآل محمد. اپنی اپنی سماعتاں نو ذکر حسین دی طرف متوجہ کرن واسطے باواز بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد. ما شاء الله لا حول ولا قوة الا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على النبي الامي المكي المدني الكرشي اللبتهي السيد البهي والسراج المزي والكوكب الدري صاحب الوقار والسكينة والمدفون بأرض المدينة حبيب إله العالمين. العبد المؤيد والرسول المصدد والمصطفى الامجد والمحمود الاحمد بالقاسم محمد. صلى الله محمد وعلى محمد. الصلاة والسلام على علي المرتضى سبحان الله الذي ضربته يوم الخندق افضل من نباضة الثقلين نار حيدري. الصلاة والسلام للسيدة الجليلة المخدومة المظلومة. الصلاة والسلام على الحسن المعصوم. الصلاة والسلام على الحسين المظلوم. الغريب الشهيد بأرض كربلاء بلا جرم ولا خطا الذي قتل غريبا وذبحت شانا محسوس نہ کر میری دھی زہرا تے تکلیف دا جٹ نے بویسی آج پیا دل نانے کھوکھا لنانا چا جڑا تھکا نہیں بیٹھا او دے واسطے جملہ بیانا پیغمبر دی آواز پئی آندی اے جے کو میں آج مہارت چائی ودا اجرو کو مل اللہ جے کو میں آج مہارت چائی
تے اندی لاش نہ کوئی دفن سی. اج رکم اللہ بس چند منٹ میں پڑھنا ہے, کوئی فضائل نہیں. عزادار ہو سارے دے مجلس سن دے رہے ہو, اے ہن آخر مجلس سے دعا منگن واسطے بیٹھے ہو. سارے اپنی جھولیاں پھیلا بو, کوئی لمبا مصائب نہیں پڑھنا. شام پئی ہوندی ہے تے تا ہن اپنے وسدے گھراں دے وچ ول وینا ہے, جیندے نال پردہ دار انہاں نال رلا وینا ہے. لیکن بھائی مختار حسین جعفری مینوں ایک ویلا یاد پی آندا ہے جدا دہویں دی دی گرائی. اجرو کو مل اللہ تھکے ہوئے بندے دا میں ذمہ وار نہیں. جدا دہویں دی دی گرائی حسین دے سارے ٹر گئے آئین, 71 جنازے دی آدھے جی کلا آیا کھلا ہے. یو کو جادہ کھلا ہی کنے گئے ہو, میں کلا رہے گی. اجرو کو مل اللہ, اجرو کو مل اللہ, کربلا بنائی بیٹھا ہے آدھائی کی دے گئے ہو, میں کلا رہ گیا. مقبولیت دی مجلس مجلس دا آخر سید آدھائی کی دے گئے ہو, میں کلا رہ گیا. کوئی جواب نہیں آیا, ول رشتے گرنے شروع کی تل آدھا اینا اینا اخوانی میرے بھراو کی دے گئے ہو, اینا اینا بنائی میرے سونے بچڑے کی دے گئے ہو. جواب نہیں آیا, ہن جوانا واسطے جملہ تبدیل بھی کرے نا. سید نا چاونے شروع کی تل آدھے او میرا سونا بچڑا اکبر قاسم غازی. اجرکم اللہ, اجرکم اللہ. سید آدھائی کدے گئے ہو, میں سڑے نا میرے جواب بھی نہ ہو دے دے. مکئی میری پڑھائی, کوئی لمبا نہیں پڑھنا. سارے جتنے بیٹھے ہو طلباء علماء مومنین اپنے ذہنوں نو کربلا لے ونجو, اکو سوال کرو مولا مجبوری کیڑی ہے؟ لاشاں نو ساڈ کیوں کھلا مرے نے؟ اکو جواب اسی قوم آئی حل کرام, او شریف حرام رسول اللہ. سیدہ دائی جاگو دیوی لہدہ پیئے, میں بھی دریا وینا رسول دیا دھیا کلیا. اجرکم اللہ, اجرکم اللہ, اجرکم اللہ. بس آخری جملے دعا مگاونی ہے, تو بھی سارے دیدہ تھکا بیٹھا ہے. او میرے علاقے دے شریفہ او تنہائی تھکا جڑا سارا دے لاشاں چیندا رہی آئی. اجرکم اللہ, آدھائی کدے گئے او, میں کلا رہ گیا. اٹھو زینب دے پردے بچاؤ, اے حقل تا بڑی سوکھی آئی, حقل او بڑی اوکھی آئی. جدا یاری دی رات آئی, حقل مارن علی علی دی دھی آئی, 72 جنازے دی اج کلی کھلی آئی. جڑا امیر بنیا بیٹھا ہے او دے نال میری گل نہیں. ساڈے علاقے دا رواج ہے, اگر کوئی چٹے دے نو قضیا ہو ونجے, آون علی رات نہ مائیاں کلیاں بہراں دیاں نہ بچے کلے بہراں دے, پچھیا ونجے خیر تو ہے؟ آدن سانو ڈر لگ دے, ہنے ساڈی حویلی جو جنازہ چویا ہے. اور روئیں دی تائی اگلے 72 جنازہ آئی, کلی کھلی آئی, سامنے بھراواد قاتل ہس دے کھلے آئے. یو کو جا دی آئی غازی جا گیا. اجرکم اللہ, اجرکم اللہ. اجڑ اس ٹائم ہائے پائے کریں دے, اللہ تڑی حویلیاں وستیاں رکھے. آدھی آئی غازی جا گیا, میری چادر لہ گئی ہے. ایو ٹائم آئی جڑا ہن ٹائم ہے, ایو ٹائم آئی علی دی دھی لٹی گئی ہے. اجا چادر نو نائی بھولی, جو خیام نو بھائی لگ گئی ہے. ایک بھالا وڑا لنائی, سارے بھائی وڑا لے آئین, کا خیمے چوگر دو جل گئے. درمیان چلی دی ادھیا آگئی ان, جدہ بھال گئے اٹھے آئیے, جتھے سجاد سب دو ہے. موٹا حلا کے
کیا دیے جاگیا خیمے جل گئے اجرکم اللہ اجرکم اللہ اٹھی جاگ دسا جل کے مر وینے یا باہر لگی ونیا آخری ستر جڑا بندہ سارا دے ہائے نہیں کر سکیا کوشش کرے خالی نہ ونجو بی بی آدھی دسا جل کے مر ونیا یا باہر لگی ونیا غیرت امام دے آواز آئیے جل کے مرنا جائز نہیں باہر لگی ونجو باہر ونا لی علی دی تھی آئی سامنے پھر آوند قاتل کھلے آئین کیویں آئیے ایک بائی دی بغل چ سر پایا ہے اجرکم اللہ اجرکم اللہ خاک شفا دا پردہ بنایا ہے بڑی اوکھی بہر آئیے لیکن آخری سفر حمیدہ دے میں ڈٹھا ہے ایک بی بی ہے جڑی خیمے لے جلدے ہوئے خیمے چویندی ہے ول باہر ول آندی ہے تھوڑی جئی دیر نہیں گزری جو بی بی دی کمر جھکی ہوئی ہے اپنی کمر تے بیمار بھتری چائے ہوئے کئے ویلے سجے وے دی آئی کئے ویلے کھبے وے دی آئی دیو کو جا دی آئی کدے گئے ہو میں کلی رہ گئی اجرکم اللہ ایویں بیراؤ دی متلل پاسے منہ چکی تے رو کے آ دی آئی تے اکبر چایا بہو اوکھا تے چایا مشکل میں سجاد اور تے قدم قدم تے سائیاں کڈیاں تے توڑے ہانی ویڑ سپاد بی بی آدھے میں باہے نہیں سکدی میرا اللہ اپنی عظمت دا واسطے ہی خدا آیا چند جملے اپنی بارگاہ وچ قبول فرما میرا اللہ اے سارے دین دا جلسہ اپنی بارگاہ وچ منظور فرما میرا اللہ اس جامعہ نو ہمیشہ ترقی نصیب فرما میرا اللہ سڑے مذہب شیعہ دی عظیم ہستی آیت اللہ قبلہ محمد حسین نجفی صاحب مریض ان خدایا انہیں شفا عطا فرما میرا اللہ اس جلسے دے وچ مجمع جتنے مریض ان شفا عطا فرما میرا اللہ جو بے اولاد ان اولاد نرینہ تو سرفراز فرما میرا اللہ سڑے بھائیاں دی توفیقات وچ اضافہ فرما میرا اللہ جتنے اس مجلس نو سن دے رہن انہاں دی توفیقات وچ اضافہ فرما خدایا اپنی عزت دا واسطے ہر آمن علی مصیبت آفت پریشانی تو محفوظ فرما میرا اللہ اپنی عزت دا واسطے خدایا وارث زمانہ دا جلد ظہور فرما میرا اللہ جہاں کہیں بھی مراکز علمی ہیں میرا اللہ انہاں آبادی نصیب فرما بالخصوص اس مرکز علمی جامعۃ الحسنین ترقی نصیب فرما اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلاً